بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اپنے یوٹیوب چینل پنجابی چرخہ دے پلیٹ فارم توں تہاڈا اپنا ویر متر بیلی نوید سحر تہاڈی خدمت چ اک نویں شخصیت نوں لے کے، اک نویں کہانی لے کے، اک نویں ویڈیو دے نال حاضر خدمت ہے۔ دوستو، اج اسیں تہانوں دکھاواں گے کہ جیہڑے میلیاں اتے جھولے لگاؤندے نیں، اوہناں دا رہن سہن، اوہناں دی زندگی کس طرح گزردی ہے اور اوہناں نوں ایہہ جھولے لگاؤن واسطے کیہڑے کیہڑے مسائل دا سامنا کرنا پیندا ہے اور کنا کو منافع بخش کاروبار ہے۔ ایہہ ساریاں گلاں اج اسیں اوہناں کولوں پچھاں گے اور تہاڈی خدمت چ پیش کراں گے۔ تے دوستو، آؤ فیر پہلے سب توں تہانوں اسیں وزٹ کراواں گے اس جھولے دی اور دکھاواں گے کہ ایہہ جھولا کس سٹرکچر دے نال ایتھے کھڑا کیتا گیا ہے۔ ایہہ تقریباً کوئی 35 توں 40 فٹ ایہدی ہائٹ ہے اس جھولے دی تے کشتی نما ایہہ جھولا ہے۔ تے کافی مضبوط قسم دا ایہنوں لوہا لگا دا ہے اور کافی مضبوط قسم دی تکنیک نال ایہہ ایتھے کھڑا کیتا گیا ہے۔ ایہہ باہر والی سائیڈ تے ایہہ ٹائر ایہنوں نال لگ کے ایہہ چلاندا ہے۔ اسیں تہانوں دکھانے آں کہ ایہدا طریقہ کار کی ہے چلن دا اور کس طرح ایہہ جھولا جھولیا جاندا ہے۔ ایہہ دوستو، اک پاورفل اک انجن ہے، جیہدی مدد دے نال ایہہ بھاری جھولا جیہڑا اوہ رن کردے نیں۔ تے تقریباً 35 توں 40 فٹ اسیں تہانوں دسیا کہ ایہدی ہائٹ ہے، جیہدے دوواں سائیڈاں تے پلر لگے دے نیں اور اوہناں دی مدد دے نال ایہہ جھولا اپنے وجود نوں لے کے کھڑا ہویا دا ہے۔ تے کافی نیچے وی سٹرکچر جیہڑا ایہدا کافی مضبوط ہے۔ تے اسیں دکھانے آں تہانوں کہ ایہدا چلان دا طریقہ کار جیہڑا اوہ کس طرح ہے اور انرجی کیہڑی استعمال کیتی جاندی ہے۔ اک پاورفل قسم دا جنریٹر ہے اور اس لیور دی مدد نال اس پورے جھولے نوں کنٹرول کیتا جاندا ہے۔ ایہہ شافٹ تسیں دیکھ رہے ہو کہ ایہدے سرے تے اک پلی لگی دی ہے، جیہنوں تن بیلٹ لگے دے نیں اور اس بیلٹ نوں دوسری پلی دے نال ٹچ کیتا گیا ہے اور دوسری پلی دے جیہڑے دوسری سائیڈ تے اک چھوٹی گڈی دا ٹائر لگا کے اس ٹائر دی مدد دے نال اس جھولے نوں چلایا جاندا ہے۔ تے بہت ہی مضبوط قسم دا ایہہ سٹرکچر ہے۔ تے آؤ اسیں تہانوں ہن دکھاواں گے کہ ایہہ جھولا جیہڑا ہے، ایہہ کس طرح کنٹرول کیتا جاندا ہے اور ایہدا جیہڑا گیئر لیور ہے، اوہ کس طرح کم کردا ہے۔ اج کیونکہ رش نہیں ہے، کیونکہ میلہ کل توں شروع ہو رہیا ہے، اس واسطے اسیں اج تہانوں دوستاں دی خدمت چ ایہہ ساری معلومات پیش کر رہے ہاں۔ ایہہ اوہ لیور لگا دا دوستو، جیہدی مدد دے نال ایہہ جھولا کنٹرول کیتا جاندا ہے۔ جی سناؤ نثار جی، سناؤ، ٹھیک ہو؟ نثار جی، آرڈر نہیں ہے تے لیکن ایہہ پیس اک جیہڑا نا دے دیو۔ اسیں کوشش کراں گے کہ جھولے دے جیہڑے آنر نیں، اوہناں کولوں تفصیلاً اسیں اس جھولے دے بارے چ گفتگو کر کے تہاڈی خدمت چ پیش کریے۔ تے آؤ فیر ملاقات کرنے آں اس جھولے دے جیہڑے مالک نیں، آنر نیں، اوہناں دے نال، اور تہاڈی خدمت چ ایہہ ساریاں گلاں، اسیں سارے سوال جیہڑے نیں ایہہ پیش کرنے آں۔ یوٹیوب تے چڑھے گا جی، تے فیر ساڈی تصویر لے کے چڑھاؤ۔ ہاں جی، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ بھائی جان، کی حال جی؟ سناؤ، ٹھیک ہو؟ خیر جناب۔ سب توں پہلے اپنا ناں دسیو۔ میرا ناں جی عمران ہے۔ عمران۔ عمران بھائی، ادھر اپنا تعارف کراؤ کہ کیہڑی جگہ دے رہن والے ہو؟ سیالکوٹ۔ سیالکوٹ۔ سیالکوٹ شہر دے؟ ہاں جی، پکی کوٹلی۔ پکی کوٹلی دے۔ اچھا، سانوں دسو ذرا کہ ایہہ جیہڑا جھولا تسیں لایا دا ہے، ہاں جی۔ ایہدا کی ناں ہے؟ ایہہ کشتی ہے جی۔ کشتی والا جھولا جیہڑا؟ ہاں جی۔ تے راجہ منٹھار ہوائی بیڑا۔ منٹھار ہوائی بیڑا؟ ہاں جی، راجہ منٹھار ہوائی بیڑا۔ راجہ منٹھار ہوائی بیڑا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ سر، تسیں دسو ذرا کہ ایہدی کنی قیمت ہے ٹوٹلی اس جھولے دی؟ بس جی، ایہہ وڈیریاں نے بنائے دے نیں، ہن تے قیمت بڑی ہے، بہرحال ایہہ پچھلے ہی بنے دے نیں۔ اس وقت مارکیٹ وچ تقریباً کنی ایہدی قیمت ہے؟ ایہہ کوئی 18-19 لکھ روپے۔ 18-19 لکھ روپیہ۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ تے ایہہ ہر بندہ تے ایہنوں نہیں چلا سکدا نا؟ نہیں جی، ایہہ ساڈا جدی پشتی ہن دا نہیں، ساڈے دادے پڑدادے شروع توں چلدا آ رہیا کم۔ اچھا۔ پہلے ابے ہوری، دادے ہوری چلاندے سی، فیر ابے ہوری، فیر ہن ساڈی ڈیوٹی لگ گئی ہے۔ ٹھیک ہے۔ ایہہ ساڈے پکے مضبوط کم نیں۔ ٹھیک ہے، یعنی کہ تہاڈا جدی پشتی پچھوں جدی پشتی کم ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ جیہڑا جھولا ہے، ایہدی لائف کنی ہے اس ٹائم، ہاں، جیہڑا دکھایا دوستاں اپنیاں نوں؟ مطلب اچائی؟ نہیں، ایہدی جیہڑی زندگی، کنی دیر ہوئی ایہنوں بنے دیاں؟ ایہہ میرے خیال 2019 چ بنیا سی۔ 2 سال ہوئے نیں۔ 2 سال ہو گئے نیں؟ 2 سال ہو گئے۔ تے ایہدی لائف کنی ہے، کنی دیر تک چل سکے گا؟ ایہہ چلے گا جی، کوئی 20-25 سال ہور چلے گا۔ 20-25 سال؟ ہاں جی۔ تے ایسا وی موقع آندا کہ وچ تھوڑا بہتا ریپیئر وی کرنے پیندا؟ نہیں، نہیں، ایہدی میعاد ہے نا، 25 سال میعاد ہوندی ہے ایہدی۔ ہاں۔ 25 سال توں بعد فیر ایہدی مرمت کردے۔ اچھا، فیر مرمت کردے نیں؟ ہاں جی، اجے پکا مضبوط اے۔ اجے پکا، اجے کوئی ٹینشن نئیں ایہنوں، بھاویں 200 سواری بیٹھے، اچھا۔ 300 بیٹھے، کوئی پرواہ نئیں ایہنوں۔ ٹھیک۔ ایہہ کنی دیر لگدی اے تہانوں ایہنوں کھڑا کرن لگے نوں پورے سٹرکچر نوں؟ ایہہ دو دیہاڑیاں لگدیاں۔ 2 دن لگدے نیں، ہیں؟ اک دیہاڑی تے جوڑنا، فیر دوسری دیہاڑی نٹ کابلا کسنا۔ ٹھیک اے۔ تے اگے پچھے لے جان واسطے، ایہدے واسطے فیر کنی ٹرالیاں دی ضرورت پیندی اے؟ اک ٹرالی اے۔ اک ٹرالی چ سارا آ جاندا اے؟ ٹرالی آ جاندا سارا۔ ٹھیک اے۔ تے کنے لوک مل کے ایہنوں چلا سکدے نیں؟ ایہہ چھ پتر نیں میرے جیہڑے ایہنوں فٹ کردے نیں۔ ماشاءاللہ۔ ہاں، میری نگرانی ہوندی اے ساری ایہدی۔ تسیں لک آفٹر کردے او ساری، ہیں؟ ہاں جی۔ سپرویژن تہاڈی اے؟ ہاں جی۔ کم، ورک اوہ کردے نیں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ چیک کری دا، فیر بعد چ وی صحیح اے، فیر چلائی دا۔ ٹھیک اے۔ تے کدے ایسا وی ہویا کہ کدے کوئی حادثہ ہو جاوے؟ نئیں، اجے تک تے اللہ دی رحمت اے جی۔ وڈیاں دا کوئی حادثہ ہویا کدے؟ کوئی حادثہ نئیں اجے تک۔ ماشاءاللہ۔ ایہہ اوہدے ہوندے نیں وی جیہڑے پارکاں چ لگے دے نیں نا، جی جی۔ پکے، جنہاں نوں 20-20 سال ہو جاندے نیں، 50-50 سال ہو جاندے نیں۔ چیک کرن والا کوئی نئیں ہوندا۔ چیک کرن والا ہوندا ای نئیں۔ ساڈا روز دیہاڑی دا کھولنا، روز دیہاڑی دا چیک کرنا۔ ٹھیک اے۔ ساڈے کم چ اللہ دی رحمت اے، اجے کوئی مسئلہ نئیں۔ اچھا، تے اک دن وچ ایہدی کنی کو انکم تہانوں ہو جاندی اے اک میلے توں؟ مل جاندے نیں 10 وی، 5 وی، کدھرے ودھ وی، کدھرے گھٹ وی۔ نئیں، 10 وی، 5 وی، مثلاً لکھ؟ نئیں نئیں، 10,000 وی، کدھرے 20,000 بچ جاندا، کدھرے 10,000، کدھرے کولوں دینے پے جاندے نیں۔ اچھا۔ ہن ایتھے 10-15 ہزار ویہلے بہہ کے کھا گیا، کم ای کوئی نئیں۔ کم ای کوئی نئیں۔ تے انشاءاللہ جیہڑے 2-3 دن اگوں آنے نیں نا، اوہدے وچ تہانوں کافی انشاءاللہ اوہدے وچ تہاڈا سارا ای لاس جیہڑا اوہ پورا ہو جائے گا۔ صحیح اے۔ بہت بڑا میلہ ایتھے ہوندا جی۔ چلو جی۔ پہلی دفعہ تسیں آئے او؟ ہاں جی، پہلی وار۔ اچھا، تے کنے جھولے نیں ایس وقت تہاڈے کول؟ ایہہ دو جھولے ایہہ نیں تے دو جمپ نیں ساڈے کول، چار جھولے۔ اچھا، اک جھولا ایہہ کشتی والا؟ ہاں، اک ہور ریل گڈی۔ تے ایہہ اک ریل گڈی؟ ہاں جی۔ ریل چلدی۔ اچھا، ایہدی کنی قیمت جے؟ ایہہ وی 15 کو لکھ روپے دی اے۔ 15 کو لکھ روپے دی اے۔ تے ایہنوں کنی دیر ہوئی اے تسیں بنائے دیاں؟ ایہہ وی 19 چ ای بنی اے۔ ایہہ دوویں اکو ای جگہ انجینئر دے مال نیں۔ اچھا، ویکھیا نئیں، ایہہ فل وی ایہو ای حساب ایہدا۔ ایہہ چھوٹے وی ہے نیں، ہیں؟ ہاں۔ تے جمپ ہے نیں، ہیں؟ ہاں، دو۔ اک جمپ جیہڑا اے، ایہہ کنی مالیت دا بن جاندا اے تقریباً؟ ایہہ جمپ نوں تے تھوڑی 80-85 ہزار روپے لگدے۔ 80-85 ہزار دا مکمل بن جاندا اے۔ ٹھیک ہو۔ اچھا، اسیں تہاڈے کول پچھاں گے کہ پاکستان دے وچ ایہدی جیہڑی بنان دی فیکٹری اے یا منڈی اے، اوہ کیہڑی جگہ تے اے؟ اوہ لاہور شہر اے۔ لاہور شہر چ؟ لاہور جی۔ کہ مختلف طرح دے جیہڑے جھولے جیہڑے نیں، اوہ لاہور شہر وچ لاہور چ بندے نیں۔ ٹھیک اے۔ تے بہت شکریہ بھائی نا، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ اسیں اک جاندے جاندے آخری سوال تہاڈے کول پچھاں گے کہ تہانوں کس طرح پتہ چلدا اے کہ ہن اسیں فلان جگہ تے میلہ اوتھے پہنچنا اے؟ اوہ ایہہ ہوندا ساڈا، کاپیاں ہوندیاں نیں، ڈائریاں ہوندیاں ساڈے کول۔ اچھا۔ ساڈے کول قلندر سیہون سرکار تک the debt ہوندی اے۔ اچھا۔ میلیاں دی، سارے میلیاں the debt اے بئی ایہہ میلہ اس تریک نوں، ایہہ میلہ اس تریک، کیوں ہر سال ایہہ روٹین نال کری دا۔ ٹھیک اے۔ اوہدے وچ ایہہ ہوئے گا کہ جس طرح تسیں ایس ساڈے علاقے چ آئے دے او، ہاں جی۔ تے ایتھوں تہانوں ہور معلومات مل سکدی اے کہ فلاں میلہ جیہڑا اوہ فلاں ڈیٹ نوں لگدا اے۔ اس طرح ای گل اے۔ ٹھیک اے، تے سارا سال فیر تسیں، یعنی کہ تہاڈا کہن دا مطلب اے کہ تسیں سارا سال سفر چ ای رہندے او فیر، ہیں؟ ہاں جی۔ پکا گھر تہاڈا سیالکوٹ اے؟ سیالکوٹ۔ نئیں، گھر وی جائی دا، جدوں میلے مک جاندے نیں، سردیاں چ میلے مکدے نیں۔ سردیاں چ میلے ختم ہو جاندے نیں۔ ختم۔ فیر کی کردے او تسیں؟ ایہہ چاند گاڈیاں رکھیاں نیں، مزدوری کردے نیں بچے اوتھے۔ ٹھیک اے۔ تے ایہہ سامان جیہڑا اے، ایہہ خراب نئیں ہوندا ایہنوں جاندے؟ نئیں۔ اچھا، پیک کر کے رکھ دیندے او؟ بنھ چھڑی دا، فیر پلے شلے کپڑے پا کے۔ ٹھیک اے۔ کرونچ کر چھڑی دا فیر۔ ٹھیک اے۔ گودام چ نا فیر ایہنوں کرونچ کر۔ پوری فیملی نال لے کے آندے او تسیں جتھے جانا اے؟ ہاں، نئیں، فیملی تے نئیں، پر ہالے ایتھے ای آئے، فیملی تے گھر ای رہندی اے۔ ٹھیک اے۔ ایہدے بچے ایتھے ای آ، سرکار دا میلہ سی تے ایہہ کہنا ایہناں نے ویکھنا، میں کہیا چلو۔ ٹھیک اے۔ آخری میلہ سی۔ ویلکم جی، بہت شکریہ۔ مہربانی جی۔ آئندہ وی تسیں آؤ۔ ست بسم اللہ۔ السلام علیکم جی یار۔